آئی عمر درازی دا ایک راز میں دس جاواں ماں باپ نو راضی کر تیریاں ود جان اساواں آئی عمر درازی دا ایک راز میں دس جاواں ماں باپ نو راضی کر تیریاں ود جان اساواں بڑا سونا او ویڑا اے اس گل نو بھلاویں نا اس گل نو بھلاویں نا تے ماں نو رواویں نا اس گل نو بھلاویں نا تے ماں نو رواویں نا جے باپ دعا کر دے او جے باپ دعا کر دے تیریاں ٹل جان بلاواں آئی عمر درازی دا ایک راز میں دس جاواں بڑا سونا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اللہ دی قسمیں جدو ماں باپ ایک ویڑے اندروں چلے جان جا کے ڈیرے قبراں دے اندر لا لین قبرستان دے اندر لا لین کھانے تے اوہی ہندے نے رزق تے او ہندا اے لیکن کھانے اندر او لستا نہیں جے رہندیاں جڑیاں ماپیاں دی زندگی اندر لستا رہندیاں نے سونیاں نہ روایا کر بڈھی ماں نو نہ ستایا کر بڈھے باپ نو انہاں نے اپنی زندگی تیرے نام لوا چھڈی ہے تیری جوانی تیری خوشیاں دے خواب ویکھن واسطے لیکن اولاد جوان ہو کے ماں تے باپ دے گل پئے اس باپ دے دل تے کی گزردیاں نے اب پوچھو چٹیاں داڑیاں والے کہ اولاد دی قدر اولاد دی محبت انہاں دے دل دے اندر کتنی ہے ایک اولاد ایک پتر نہیں جے پہچان سکدا ایک باپ ہوئے گا جدوں باپ دے مقام تے جائے گا پھر پتہ چلے گا کہ اولاد واسطے کیڑے کیڑے دکھ باپ نو اٹھانے پیندے نے اولاد واسطے کیڑے کیڑے صدمے ماں نو اٹھانے پیندے نے اگر او اولاد جوانیاں اندر قدم رکھے تے باپ نو کہے ابا تینوں کی پتا ہے اما جان تساں تے ایویں ہی بول دیاں رہندیاں جے بہتا نہ بولیا کرو اس ماں دے دل تے کی گزردیاں نے باپ جدو پتر دے نال گل کردا ہے سونیاں باپ ایک بڑے مان تران دے نال گل کردا ہے باپ کسے افسر نال بھی انج گل نہیں کردا جویں جوان پتر دے نال گل کردا ہے کیوں میرا پتر جوان ہو گیا ہے دے باپ دا دل کردا ہے اج پتر دی جوانی اندر باپ پتر دے کول بہ کے پتر دے نال گلاں کرا کوئی سوال و جواب کرا تو باپ دے نال تے بولنا پسند نہیں کردا ابا جی تسی ایویں بول دے رہندے ہو اس مجلس دے اندر تہاڈے شہر دے بھائی فیضان صاحب انہاں دے والد محترم بھائی امین صاحب دنیا تو چلے گئے نے اللہ مغفرت فرمائے پوچھئے انہاں دے کولوں کہ کر دی حالت و کیفیت باپ جاون تو بعد کنج دی ہو جاندی ہے بڑا سونا او ویڑا اے جتے ماں باپ دا ڈیرا اے اس ویڑے وچ رہندیاں نے سدا گوڑیاں چھاواں نے آئی عمر درازی دا ایک راز میں دس جاواں ماں باپ نو راضی کر تیریاں ود جان اساواں